سال ہے۔ حضور علیہ السلام نے ارشاد فرمایا اے میرے یارو دسو جنگ بدر دے میدان دے اندر کافر 1000 دی تعداد وچ نے، انہاں دے کول اعلی قسم دے سامان نے، اعلی قسم دیاں تلواراں نے، اعلی قسم دے نیزے نے، تواڈے کول سامان بھی نہیں، روزہ بھی رکھیا ہویا وے، اتوں گرمیاں دے دن نے، تپدی ریت دے، صحابہ کرام نے روزہ بھی رکھیا ہویا وے۔ اے میرے صحابہ دسو تواڈا کی خیال ہے، کیا جنگ لڑو گے؟ اگے تینوں نرمی سنائیے کہ نبی پاک سرکار اپنے اخلاق مبارک دے نال لوگاں نوں مسلمان کرتے رہنے، ہن سختی دی طرف آ جانے ہیں۔ نبی علیہ السلام دا زبان مبارک دے نال اپنا اخلاق دکھا کے لوگاں نوں مسلمان کرنا یہ بھی رحمت ہے۔ تلوار اٹھانا لوگاں نوں واسطے جہنم کرنا اور تلوار دے زور تے اسلام کا دفاع کرنا یہ بھی رحمت ہے۔ تو صحابہ کرام عرض کرتے ہیں یا رسول اللہ اسی موسیٰ کلیم اللہ علیہ السلام دی امت نہیں، اسی انہاں دی طرح یہ نہیں آکھاں گے کہ اے موسیٰ کلیم جاؤ تسی لڑو تے تہاڈا خدا لڑے، تہاڈا رب لڑے۔ فرمایا نا یا رسول اللہ تساں سانو حکم فرماؤ اساں سمندراں دے وچ گھوڑے دوڑا دیاں گے۔ اللہ اکبر کبیرہ، سر کٹاتے ہیں تیرے نام پہ مردان عرب۔ اللہ اکبر کبیرہ۔ فرمایا سنیا تسا حکم تا فرماؤ اساں اپنے سراں دے تحفے پیش کران گے۔ نجدی نو میں اتنا ضرور رکھاں گا بخدا خدا کا یہی ہے در، نہیں اور کوئی مفر مکر، جو وہاں سے ہو یہی آ کے ہو، جو یہاں نہیں وہ وہاں نہیں۔ آج لے ان کی بنا، آج مدد مانگ ان سے، پھر نہ مانیں گے قیامت میں تو اگر مان گیا۔